کہ اساں بھاویں اج تیری لوڑ دے نہیں، لویں کل ازما تیرے کم آسوں۔ او تیرے ڈکھ سکھ دے اساں زیور ہیں، بھاویں ویچ وٹا تیرے کم آسوں۔ تے کسے اوکھی مرض اچ گوگے شاہ بن یار دوا تیرے کم آسوں۔ او سانوں سمجھ کے ککھ توں گلیاں دا، اج بھا نہ لا تیرے کم آسوں۔ حقیقت ہے تینوں بھلا میں نہیں سکدا، محبت ہے کتنی ڈسا میں نہیں سکدا، فقط ڈرداں تیری میں بدنامی کولوں، تینوں اپنے کولوں بہا میں نہیں سکدا۔ اور توں سوچیندا ہوسیں جو مینوں بھل گیا ہے، نہ وعداں تے قسماں تے پورا تھیا ہے۔ تینوں اج میں جانی ڈساواں چا صاف اے، تیرے باجھوں ہر ساہ میں اوکھا لیا ہے۔ اور پہلی محبت بھلائی نہیں ویندی، ہر کہیں کوں پر اے ڈسائی نہیں ویندی۔ اتنا تاں مینوں وی دلبر پتہ ہے، ملن جتنا ہووے جدائی نہیں ویندی۔ پریشان ہو کے نہ مینوں توں چھوڑیں، میرے پیار والی نہ بیڑی توں بوڑیں۔ تیری مندری اج وی میرے جانی کول اے، میرے دتے تحفے نہ واپس توں موڑیں۔ تینوں ساہویں رکھ کے، تینوں ساہویں رکھ کے غزل لکھدا رہساں، تیری ہک جھلک دے کیتے سکدا رہساں۔ گل میری یاد رکھیں گوگے شاہ توں، تیرے ناں تے وکیا وداں وکدا رہساں۔ سانوں، راشد رضا پتر، لمبی غزل ہے، معذرت، معذرت، تہاڈی نذر۔ راشد رضا صاحب، کہ سانوں جو وی ملے زندگی وچ، اداکار ہزاراں ملے، کوئی چج دا سجن تاں ملیا ہی نہیں، بیکار ہزاراں ملے۔ تے کسے لجپالی تاں کیتی نہیں، غدار ہزاراں ملے، ملا کوئی نہیں مخلص گوگے شاہ، اونج یار ہزاراں ملے۔ پیا خاک اچ رلدا توں آویں، تینوں بھوئیں توں چایا اساں۔ ہاویں پتل توں بھیڑا چن ماہی، سوہنا یار بنایا اساں۔ او کوئی جگ تے جاندا نہ ہاوی، تینوں یار جنایا اساں۔ اج آدھیں کون اے گوگے شاہ، او تیرا ناں چمکایا اساں۔ جی میں بسم اللہ کراں، میرے قابل عزت، قابل احترام پیر رضے شاہ صاحب، انہاں دی نذر ہک کلام کہ جڈاں مرساں میں پردیس دے وچ، تینوں فون تے خبر ہو ویسی۔ جڈاں مرساں میں پردیس دے وچ، تینوں فون تے خبر ہو ویسی، ڈو چار جہاڑے روسیں توں، وت آخر صبر ہو ویسی۔ تے کر دفن ڈیسن پردیس دے وچ، ایڈا میں تے جبر ہو ویسی۔ اڈاں یاد آسی تینوں گوگے شاہ، جڈاں مٹی دی قبر ہو ویسی۔ ہک بیلی ہوندا نا، بیلی دے شہر وچ ویندے تے اوہدے رشتے دار نا اوہنوں پتھراں نال مارن پے ویندے نے۔ تے اوہدی دھاڑ نکلدی ہے تے آہدے، میں یار نوں الانبھا نہ ونج دیواں۔ تو اپنے یار کول ویندے تے اوہنوں مخاطب ہو تے کے آہدے؟ جی، بڑی مہربانی سئیں۔ نوازش سئیں، تہاڈا ناں سئیں۔ جی، بسم اللہ۔ اے غزل سپیشل شہباز خان صاحب دی نذر ہو۔ بسم اللہ سئیں۔ رانا صاحب، بڑی مہربانی، وسدے رہو سئیں۔ او اپنے بیلی نوں آہدا ہے کہ تیرے لگدے مینوں بڑا تنگ کریندن، گلیاں چوں لنگھاں تاں وٹے مریندن۔ تیرے لگدے مینوں بڑا تنگ کریندن، گلیاں چوں لنگھاں تاں وٹے مریندن، مجنوں سمجھدن، دیوانہ سمجھدن، تیں شمع دا مینوں پروانہ سمجھدن۔ انج لگدا ہے مینوں وڈھیندن ٹکیندن، گلیاں چوں لنگھاں تاں وٹے مریندن۔ اور تیرے ناں تے مارن، بیلی نوں آہدے، تیرے ناں تے مارن تاں انکار ہی کوئی نہیں۔ او مینوں اپنی زندگی تیتھوں پیاری کونی۔ توں کون ایں تے کیا ایں، ایہو نت پچھیندن، گلیاں چوں لنگھاں تاں وٹے مریندن۔ اور خان صاحب، تیری کھڑکی تک کے ہاں میرا ٹھردا ہے، محبت عبادت ہے تاں میرا ٹھردا ہے۔ میکوں تیرا ناں لے کے بندے لٹیندن، گلیاں چوں لنگھاں تاں وٹے مریندن۔ بڑی، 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 بڑی مہربانی۔ اور تیرے عشق اندھا مینوں جانی کیتا، گوگے شاہ زخماں نوں چپ کر کے سیتا۔ میڈے زخماں اتے او مرچاں سٹیندن، گلیاں چوں لنگھاں تاں وٹے مریندن۔ بندہ کہیں دے سٹیاں نہیں ڈھاندا، جیکوں رب سائیں آپ نہ سٹے۔ عزت میرے اللہ دے ہتھ اچ اے کہ بندہ کہیں دے سٹیاں نہیں ڈھاندا، بندہ کہیں دے سٹیاں نہیں ڈھاندا، جیکوں رب سائیں آپ نہ سٹے۔ ہووے غیرت تاں بندہ جھکدا ہی نہیں، بھاویں کپڑے ہوون پھٹے۔ تے جڈاں غربت ویڑھے گوگے شاہ، اڈاں بال مریندن وٹے، بد نسلے سائیں نوں وڈھ لیندن، بھاویں گل وچ ہوون پٹے۔ کہ گھر تے بار لٹا تے خوش ہاں۔ جاوید خان بلوچ صاحب، توجہ کرنی ہے۔ گھر تے بار لٹا تے خوش ہاں، غیرت یار بچا تے خوش ہاں۔ اوکھے وقت اچ نہیں گھبرایا، اوکھے وقت اچ نہیں گھبرایا، خود نوں میں آزما تے خوش ہاں۔ ڈک کے نیر میں پلکاں اتے، ڈک کے نیر میں پلکاں اتے، سینے ڈکھ دفنا تے خوش ہاں۔ خوش ہاں اپنی قسمت اتے، رب دا شکر منا تے خوش ہاں۔ منہ تے ہر دم کھل ہے رکھی، منہ تے ہر دم کھل ہے رکھی، دشمن نوں تڑپا تے خوش ہاں۔ بچیا کجھ نہیں گوگے شاہ دا، پگڑی یار بچا تے خوش ہاں۔ اس دور پگڑی بچ ونجے بڑی گل ہے۔ جیہڑا دور چلدا پیا ہے نا، کہ کیہڑے منہ نال آکھاں گوگے شاہ، میرے نال چا ڈھول جفا کیتی۔ او میں وت وی آکھاں لوکاں نوں، میرے نال چا آپ خدا کیتی۔ تے اوہدے ناں تے مردا مر گیا ہاں، میں مر کے یار وفا کیتی۔ میرے مرن توں بعد اس فاتحہ دی میرے گھر آ رسم ادا کیتی۔ اچھا، ہک منافقاں واسطے ڈوہڑا پڑھدا پیاں، سارے دوست توجہ کریسو کہ کیہڑی گل دساں یار منافقاں دی، کیہڑی گل دساں، توجہ، کیہڑی گل دساں یار منافقاں دی، ہن پار اروار منافق۔ وت سڈ کے بیلی بیلیاں نوں ڈیندے گھر وچ مار منافق۔ پا چھری بیلی کچھ دے وچ، گل پیندے ہار منافق۔ نہ یار بنائیں توں گوگے شاہ، ہن اج دے یار منافق۔ جی بسم اللہ، میرے ادبی پتر راشد رضا خان صاحب، وسدے رہو۔ تینوں ساڈیاں کیہڑیاں غرضاں ہن؟ تہاڈی نظر کہ تینوں ساڈیاں کیہڑیاں غرضاں ہن؟ توں ہور دی غرض نوں پورا کر، ساڈی بھل کے ساری الفت نوں، اڈے پیار دے فرض نوں پورا کر۔ تے ودا من توں حکم رقیباں دے، نالے اپنی عرض نوں پورا کر۔ ساڈا اللہ وارث گوگے شاہ، توں دل دی مرض نوں پورا کر۔ بڑی مہربانی۔ اج راشد رضا صاحب، اچھا ٹھیک ہے، پڑھسوں سہی۔ کہ اج مشکل ہے تاں کے ہویا، سوکھا وقت وی آ نہیں ونجنا۔ اج مشکل ہے تاں کے ہویا، سوکھا وقت وی آ نہیں ونجنا۔ متھا لا کے نال ملاحواں دے میں ٹھل دریا نہیں ونجنا۔ اے سارا بھار مصیبت دا میں سر تے چا نہیں ونجنا۔ میں جت کے بازی گوگے شاہ، ہر پاسے چھا نہیں ونجنا۔ جی، وسدے رہو راشد پتر۔ کہ اللہ نہ کرے جے تائیں گوگے شاہ، گریبان وی چاک ہو سکدن۔ اللہ نہ کرے جے تائیں گوگے شاہ، گریبان وی چاک ہو سکدن۔ چوں پیسیاں وچ جیہڑے وک جاون بیلی، کڈاں بے باک ہو سکدن۔ تے جیہڑے ہوون منافق منڈھ لا دے، او کڈاں مکے دی خاک ہو سکدن۔ بھاویں پنج دریاؤں پار جگائیے، بھلا کتے وی پاک ہو سکدن۔ یار ہن تاں بولو چا یار، خدا دا نام منو یار۔ اچھا اگلا سنو، اگلا کہ ہو ہضم ویندن پر اوکھے ہوندن، جیہڑے پھل بے رتے ہوندن، انہاں کے اولاد نوں پالنا ہے، او جیہڑے پی کے ستے ہوندن۔ تاڑی یار زور دی ہک۔ ہو ہضم ویندن پر اوکھے ہوندن، جیہڑے پھل بے رتے ہوندن، انہاں کے اولاد نوں پالنا ہے، او جیہڑے پی کے ستے ہوندن۔ تے بے ادبے لوگ ہن کھوتیاں وانگوں، جیہڑے ہر دم جتے ہوندن۔ گل مکدی کریے گوگے شاہ، کتے آخر۔ میں من گیا یار، حقیقت ہے۔ میں سلام پیش کرینا، میں سلام پیش کرینا ساریاں نوں۔ میں خدا دی قسم راضی ہاں تہاڈے تے۔ اتنا شعور میں باہر نہیں ڈٹھا جیہڑا میں اج اتھے ڈیہدا پیاں۔ اگلا سنو، اگلا دوبارہ، ٹھیک ہے، ضرور۔ ہو ہضم ویندن پر اوکھے ہوندن، جیہڑے پھل بے رتے ہوندن، انہاں کے اولاد نوں پالنا ہے، او جیہڑے پی کے ستے ہوندن۔ بے ادبے لوگ ہن کھوتیاں وانگوں، جیہڑے ہر دم جتے ہوندن۔ گل مکدی کریے گوگے شاہ، کتے آخر کتے ہوندن۔